اوتھے ہن ایہنوں اک ایسی بیماری اے تے اوتھے ساریاں سامنے دسن نہیں ڈیا۔ اوہناں نے کہیا، "کیا مسئلہ ہے؟" تے اوتھے گانے دے وچ ہی سمجھا رہیا نا۔ اوہناں نوں کہہ رہیا، "بواسیر۔" سچی مچی۔ بواسیر۔ انہوں نے کہا، "آپ کو مسئلہ کیا ہے؟ کیا پریشانی کیا ہے؟" تو کہہ رہا ہے، "کچھ نہیں، میں گانا گاتا، بواسیر۔" یار استاد جی۔ آ گئی، برا۔ یار، چھڈ دے یار۔ بواسیر۔ گانا گاؤن گئے، موڈھے تے طوطا وی بہایا وا، گا، گا، گا۔ استاد جی، طوطا۔ اوہ عباس وی گیا آڈیشن دین، تے رستے چ پاگل کتے نے پھڑ لیا تے اوتھے جا کے گانا، "تیرا، تیرا، تیرا سرو۔" یار، ہاں۔ اوئے ہوئے۔ اک گانے چ جگہ کہنی سی گھر دی جگہ یاد آ گئی تے 5 مرلے کہہ تا اوہنے۔ استاد جی، بھائی فیصل نوں اوہناں نے کہیا جی گاؤ، تے گانا بھل گیا تے اوہناں نوں کہندے اذان the time آ۔ گھنٹہ کو دھاری لگیا اوتھے۔ آہو، آہو۔ گانا سنایا، کلیپ ہو گئی، ایہناں نے شرٹ گھما کے سٹ تی۔ اک سیانا جیہا بندہ دین آ گیا، کہندا، "ٹھیک اے، تیری آواز صحیح آ، آہ کم نہ کر۔" استاد جی، اوتھے پھکا گایا بھائی فیصل نے تے پہلے گرم پانی نال غرارے کرن ڈئے۔ لون پا کے اوہناں دے سامنے لگا، کھا، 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 کھا۔ استاد جی، مٹھا اوتھے فل پھکا گا کے اوہناں نوں کہندا، "بھائی، آہ ویکھو، پیر توں رکشہ لنگھ گیا تے نہیں تے سنگر بہت اچھا وا۔" نہیں تے میں سنگر بہت اچھا وا۔ استاد جی، سٹیج تے کوئی بچہ سنگنگ کردا ہووے تے ایداں دا پیو پچھے کرسی نال اڈ جاندا۔ تے اوہ جج کہندا۔ اوئے۔ گڈ۔ استاد جی آڈیشن دین گئے تے استاد جی نوں وی فیل کرتا۔ تے آندیاں غصہ کرن ڈئے، "سیٹ سارا تہاڈا وینگا وا۔" دا بچے کوئی حساب کتاب لے، منہ تے پیر دئی۔ اوتھے آڈیشن دین گئے، اوتھے چار پنج جج بیٹھے، اوہناں نوں کہندے، "بھائی، ایہہ چھڈو، ٹی ٹائم شروع کریے آپاں ایتھے۔" استاد جی آڈیشن دین گئے، ہلے بڑا ہی آ تے کہندا، "لو جی، اوہ آ، ایہنے رفیع گانا ای۔" استاد جی آڈیشن دین گئے تے 2 گھنٹے اوہناں دے کیمرے دے ISO ہی چیک کردے رہے۔ ایہہ تاں صحیح آ رہیا، ایہہ تاں۔ استاد جی آڈیشن دین گئے، اوہ کہندے، "کدھر؟" کہندے، "آڈیشن دین آئے۔" کہندے، "اوہ اوتھے رکھ دے۔" ایویں ہی راحت صاحب نوں امپریس کرن واسطے اوہناں نے کہیا، "آپ کا نام ہے؟" کہندا، "اے آر رامے جی۔" آڈیشن دین گئے بھائی فیصل۔ آڈیشن؟ ہاں جی۔ اوہناں نے فیل کرتا تے باہر اپنا یاماہا سٹارٹ کر کے اوہناں نوں وی تنگ کری۔ سلنسر کڈھ کے ریساں دے دے کے اوہناں نوں خراب کر رہے۔ تے تہانوں میں ہن کسے دا وی نہیں سنن دینا۔ میں تہانوں کسے دا وی نہیں سنن دینا۔ ایہہ وی۔